الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین۔ ارسلہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مبشرا برسول یاتی من بعد اسمہ احمد۔ صدق اللہ مولانا العظیم۔ وبلغنا رسولہ النبی الامین الکریم۔ ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ بڑی محبت نال الفت نال درود و سلام۔ صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ و اصحابکہ سیدی یا حبیب اللہ۔ سارے پڑھ لو۔ صلاۃ و سلام علیکہ یا امام الانبیاء والمرسلین وعلی آلکہ واصحابکہ یا شفیع المذنبین۔ بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ۔ یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمکن الثناء کما کان حقہ بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ گرامی قدر عزیز سامعین اور حاضرین حضرات، محترم جناب ڈاکٹر تیمور خان صاحب، محترم جناب محمد خالد قادری صاحب، حضرت علامہ مولانا احسان اللہ صاحب اور خطیب جامع مسجد حضرت علامہ مولانا عبد المصطفیٰ صاحب، اور بانی محفل حضرت مولانا اصغر نعیم صاحب، اور دیگر سامعین اور حاضرین حضرات، میرے والوں سارے دوستانوں السلام علیکم۔ میرے تو قبل تسی خطاب سماعت فرما رہے سو، میں بھی حاضر ہو گیا۔ میں کل دسیا سی، میں کہ 9 سوا 9 دے قریب انشاءاللہ میں پہنچ جاواں گا۔ تو اصل یہ جڑا تہاڈا پنڈ ہے نا، اس کافی گھومن گھیریاں کافی بندیاں۔ دوسرا 68 لیڈراں دے اندر وہ کوئی فوتگی ہوئی سی تو وہ بازار بند سی، وہ گھوم کے اتوں دی آنا پیا، پوچھ پچھا کے پہنچ دیا۔ تھوڑا دیر لگتا، ویسے اندازہ 9 بجے پہنچ جانا سی۔ تو بہرحال الحمدللہ یہ بڑی خوشی والی گل ہے کہ میں حسب وعدہ تواڈے کول پہنچ گیا۔ اور اسی
بڑے اچھے کام واسطے سرکار دے ذکر واسطے بیٹھے ہیں. کوئی پریشانی والی گل نہیں, کوئی ٹینشن والی گل نہیں, بلکہ یہ تو محبت والی گل ہے. بڑے شوق نال بیٹھو. میں تہاڈا بہت زیادہ وقت نہیں لواں گا, لیکن یہ ہے کہ بالکل جلدی بھی نہیں مکاواں گا, آخر میں بھی چل کے آیا. تے میں ابتدا ہی کہہ دواں میری گل تمہیں پسند آوے, اللہ دا قرآن پڑھا, سونے دا فرمان پڑھا, سونے دی کوئی شان, سونے دی ساری شاناں اچیاں نے, تے جے شان بیان کراں تے پھر کی آکھنا ہے؟ ہاں ماشاء اللہ بولے ہیں. ہوں ایک باری پھر کی آکھنا ہے؟ یہ مطلب تسی ترو تازہ بیٹھو. میں تو کیا تسی تھک گئے ہو؟ ویسے تھکن دا ہلے ٹائم بھی نہیں, ہلے تے محفل اس ویلے تے کچی کاروائی ہو رہی ہوندی ہے, کیونکہ میں روز محفلاں چ رہنا. اس ویلے تے لے کہندے جی پہلے کچی کاروائی, پھر پکی کاروائی, پھر باقاعدہ جڑے مہمان وہ آتے ہیں. پھر کئی نقیب اج کل ساڈے تے انی مہربانی کرتے ہیں, 5 نعت خان وہ لے آتے ہیں اپنے نال, انہوں دی پڑھائی رکھتے ہیں. انہوں نے جزاک اللہ بھی نہیں کہتے, 10 نعتاں پڑھی جان جزاک اللہ ہی نہیں کہتے. تو یہ تو ماشاء اللہ مینوں خالد قادری صاحب نے جو فرمایا سی اس کے بالکل این مطابق. تے ویسے تواڈے اس علاقے دے اندر اللہ تعالیٰ انہاں دی عمر لمبی کرے, ڈاکٹر تیمور خان صاحب اور خالد قادری صاحب جنی دیر تک یہ رہن گے نا تواڈے علاقے اتنے محفل انشاءاللہ انج ہی ہونی ہے. توجہ فرماؤ, بڑے سادہ جے چند لفظ میں تلاوت کیتے ہیں. مبشرم برسول یاتی من بعد اسمہ احمد. سبحان اللہ. یہ الفاظ کدے نے قرآن نے نقل کیتے؟ عیسیٰ علیہ السلام دے. عیسیٰ علیہ السلام نے فرمایا میں تانوں اس رسول دی خوشخبری دے رہا جن نے میرے تو بعد آنا ہے. او دا نام نامی اسم گرامی احمد ہوئے گا. اے ساڈے بچہ پیدا ہوندا ہے, بچے دے پیدا ہون تو بعد اسی نام رکھتے ہیں. وڈا ہو کے پتہ لگتا ہے انہیں ڈاکٹر بننا ہے, انہیں بیرسٹر بننا ہے, انہیں مولوی بننا ہے, انہیں کی بننا ہے. صدقے جاواں کملی والے دی آقا تو, ہلے تے میرے آقا تشریف بھی نہیں لے آئے. پہلے اعلان ہو رہے ہیں کہ جنہیں آنا ہے نا وہ نبیاں دا سردار ہے. عیسیٰ علیہ السلام نو اے اعلان کیوں کرنا پیا کہ مبشرم برسول یاتی من بعد اسمہ احمد؟ اس واسطے کہ عالم ارواح دے اندر 2 جلسے ہوئے نے. عالم ارواح دے اندر 2 جلسے ہوئے نے. ایک جلسہ ہویا توحید دا, ایک ہویا رسالت. یا انج کہہ لو ایک جلسے میں اللہ نے اپنی توحید بیان کی تھی, دوسرے جلسے دے وچ صرف میرے مصطفیٰ دی شان بیان کی. وہ میں عرض کردہ جس جلسے وچ اللہ نے اپنی توحید بیان کی تھی, الستو بربکم قالوا بلا, اور میں تہاڈا رب نہیں. انہاں نیک روحاں نے آکھیا کیوں نہیں تو ساڈا رب. یہ گل ہوئی, لیکن او دے وچ ہر ایک نوں آن دی اجازت سی. تے جدوں اللہ نے گل کرنی سی صرف میرے نبی دی ذات دے بارے, میرے نبی دی رسالت دی گل کرنی سی, پھر اتنے صرف نبیاں دی روحاں آئیاں, اور کسی نے آن دی اجازت نہیں سی. فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ. اللہ فرمایا نبیو میرے نال پکا وعدہ کرو, جدوں میں تانوں نبوتاں دے دیاں تواڈے سر تے نبوتاں دے تاج رکھے جان, تانوں نبوت اور حکمت دنائی دے دیتی جائے, کتاب دے دیتی جائے, تواڈا سکہ چلدا ہوے. ثم جاءکم رسول, تے میرا شانہ والا رسول آ جائے. ایتھے ایک نقطہ عرض کرنا چاہنا. فرمایا ثم جاءکم رسول, باقی سارے نبی اذ اخذ اللہ میثاق النبیین, حالانکہ 313 رسول نے.
ਕਿੰਨੇ ਰਸੂਲ ਨੇ? ਅੱਛਾ ਇਹ ਵੀ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੋ, ਨਬੀ ਨਾਲੋਂ ਰਸੂਲ ਦੀ ਸ਼ਾਨ ਜ਼ਿਆਦਾ ਹੁੰਦੀ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਨਬੀ ਨਾਲੋਂ ਰਸੂਲ ਦੀ ਸ਼ਾਨ ਜ਼ਿਆਦਾ। ਹਰ ਰਸੂਲ ਰਸੂਲ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਨਬੀ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਹਰ ਨਬੀ ਰਸੂਲ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਹਰ ਨਬੀ ਰਸੂਲ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਲੇਕਿਨ ਹਰ ਰਸੂਲ और ਨਬੀ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ। ਨਬੀ ਨਾਲੋਂ ਰਸੂਲ ਦੀ ਸ਼ਾਨ ਜ਼ਿਆਦਾ। ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ 313 ਰਸੂਲ ਨੇ, ਪਰ अल्लाह की फरमांदा वा इज़ अख़ज़ल्लाहु मीसाक़न नबीयीन, बाकी सारिਆਂ ਨੂੰ नबी आखिया, मेरे मुस्तफा ਨੂੰ रसूल आखिया। होया कि अल्लाह ने उस रात भी मेरे नबी की शान बयान की ते दूजियां नालों मुमताज़ करके बयान की। एक गल इत्ते होर कर दवां, एक सवाल पैदा हो सकता है कि जदों नबी रसूल नालों नबी की शान रसूल की ज़्यादा होती है नबी नालों, तो फिर अल्लाह ने क्यों फरमाया इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी। अल्लाह फरमांदा है कि बेशक अल्लाह ते अल्लाह के फरिश्ते नबी ते दरूद भेजने चाहिए सी ना। अल्लाह फरमांदा इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलर रसूल। अल्लाह ने इत्थे फरमाना चाहिए सी। ये ज़हन च सवाल आउंदा है। जवाब बड़ा आसान है। जवाब यह है इत्थे नबी आना ही मेरे नबी की अजमत सी। हुण जदों मैं बयान करना तुसीं कहना वाकई ठीक है, अल्लाह ने इत्थे मेरे नबी की एक अजमत बयान की है। गौर करिए तो समझ लगती है। अल्लाह दसना ये चाहता है कि एक हुंदा नबी, एक हुंदा रसूल। रसूल नालों रसूल की शान नबी नालों ज्यादा होती है। मेरा नबी नबी भी है, रसूल भी है। बेहसीयत नबी मेरे नबी की ये शान है। फरिश्ते भी दरूद पढ़ते हैं, अल्लाह भी दरूद भेजता है। बेहसीयत रसूल की शान होगी। नारा लगे पानी दे दिया करो। बहसीयत नबी ये शान है। अल्लाह भी दरूद भेजता है, अल्लाह के फरिश्ते भी दरूद भेजते हैं, ते बहसीयत रसूल की शान है। तो फरमाया हुण आज उत्ते सुम्मा जाअकुम रसूलुन मुसद्दिकुल लिमा माअकुम। मेरा रसूल आ जाए ते ओ तस्दीक करे तुहाडी भी ते तुहाडियां किताबां दी भी, ਜਿਹੜੀਆਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ने उन्हां दी भी तस्दीक मेरे रसूल ने करनी। किताबां पहले आ गई, तस्दीक मेरा मुस्तफा करेगा। पता लगा जिदी तस्दीक मेरा नबी कर देवे, मेरा कमली वाला कर देवे, ओ नबी। जिदी तस्दीक मेरा नबी ना करे वो नबी हो सकता। तो मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम तो 1400 साल बाद एक नूं शौक उठ्या नबियां दी लिस्ट शामिल होने दा, ओदी तस्दीक किन्ने कीती सी? समझदे हो कि नहीं? ओ काने की तस्दीक किन्ने कर दी? क्योंकि मेरे आका का विसाल हो गया 11 हिजरी च। उस तो बाद नबी ते आना कोई नहीं सी, तस्दीक मेरे नबी ने करनी सी। मेरे आका भी साडे तो पर्दे चले गए, इहदी तस्दीक किन्ने कर दी? इन्ना ही काफ़ी है, ये रद्द वास्ते यह ही काफ़ी है कि तेरी तस्दीक किन्ने की है। मेरे दोस्त अल्लाह ताला ने नबिया को वादा लिया, नबी और जदों मेरा शाना वाला रसूल आ जाए फिर तुसा की करना होएगा, लतुमिनुन्ना बिही वला तंसुरुन्ना। फरमाया जरूर जरूर उत्ते ईमान भी लियाना, जरूर जरूर उसकी मदद भी करना। और नबिया को वादा लिया सी, हर नबी ने अपना वादा पूरा किया। हर नबी ने अपनी कौम के सामने मेरे नबी का जिक्र किया। हर नबी ने तबलीग तो करनी सी, नाल मेरे नबी का भी जिक्र किया। मैं तो चला जावांगा, मेरे तो बाद शाना वाला रसूल आ रहा है। इत्थे एक होर अर्ज करदा जावां मिसाल। हुण तो खतीब बस खिताबत आखिरी तकरीर, इस तो बाद सलाम हो जाना है। कई जगह होंदियां ने वड्डियां कॉन्फ्रेंसां, ਉਹਦੇ ਵਿੱਚ ਕਾਫੀ ਉਲਮਾਏ कराम ਹੁੰਦੇ ਨੇ, ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਮਰਕਜ਼ੀ ਖਿਤਾਬ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ, ਹਰ ਤਕਰੀਰ ਕਰਨ ਵਾਲਾ ਤਕਰੀਰ ਕਰਕੇ ਕਹਿੰਦਾ ਬਸ ਮੈਂ ਤੇ ਹਾਜ਼ਰੀ ਲਗਵਾਈਏ, ਅਸਲ ਖਿਤਾਬ ਤੇ ਫਲਾਂ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਦਾ ਹੈ। ਉਹ ਦੂਸਰਾ ਹੁੰਦਾ ਉਹ ਵੀ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਤੇ ਹਾਜ਼ਰੀ ਲਵਾਈਏ, ਅਸਲ ਮਰਕਜ਼ੀ ਖਿਤਾਬ ਤੇ ਫਲਾਂ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਦਾ ਹੈ। बिला तमसील इंजी समझो, जिन्ने नबी 1,24,000 नबी आए वो तबलीग करते गए। उन्हें कहा तबलीग तो मैं कर दी है, पर शाना वाला पिछे आ रहा जे, शाना वाला पिछे आ रहा जे, ओदी भी तस्दीक करनी चाहिए।
حسب وعدہ ہر نبی نے اپنی قوم دے سامنے میرے نبی دا تذکرہ کیتا، اپنی قوم دے سامنے میرے نبی دا تذکرہ کیتا۔ تاں ہی یہودی عیسائی میرے نبی دی تشریف آوری تو پہلے بھی انہوں نے پتہ سی کہ نبی محمد عربی نے آنا، تے اے نشانیاں نے، اے علامتاں نے، یہ کیویں پتہ سی انہوں دے نبیوں نے دسیا۔ اور پھر عیسیٰ علیہ السلام نے فرمایا مبشرم برسول یاتی من بعد اسمہ احمد، میں ایسے رسول دی خوشخبری دے رہا جڑا میرے تو بعد آئے گا، انہوں دا نام نامی اسم گرامی احمد ہوئے گا۔ میرے نبی دے دو نام بڑے مشہور نے، احمد بھی تے سب تو زیادہ مشہور کیڑا ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ عیسیٰ علیہ السلام نے ایک کیوں نہیں فرمایا کہ مبشرم برسول یاتی من بعد اسمہ محمد، احمد کیوں فرمایا؟ علماء فرماندے نے یہ بھی عظمت ہے۔ عیسیٰ علیہ السلام نے چونکہ ہلے اسمانہ تے جانا سی تے نبی پاک فرماندے نے انا فی السماء احمد و فی الارض محمد، اسمانہ تے میرا نام احمد ہے، زمین تے میرا نام محمد ہے۔ عیسیٰ علیہ السلام نے اسمانہ تے جانا سی، انہاں اسمانہ والا نام لے چھڑیا، اسمانہ والا نام۔ پر تھوڑی جی ونڈ کردہ جاواں، ایک ہوندا ہے احمد، جی تھوڑا جا تیز کر دو مہربانی، تھوڑا جا، ویسے بہت اچھا چل رہا ہے لیکن تھوڑا جا تیز کر دو۔ ایک ہوندا ہے احمد، ایک ہوندا ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ احمد دا معنی کی ہے سب تو زیادہ اللہ دی تعریف کرنے والا، سب تو زیادہ اللہ دی تعریف کرنے والا، تے محمد دا معنی ہے سب تو زیادہ جدی تعریف کیتی جائے۔ پہلے احمد تے گل کر لئیے۔ احمد دونوں کہندے نے جنہیں سب تو زیادہ اللہ دی تعریف کیتی ہوئے تے میرے نبی دی ظاہری زندگی کنی ہوئی 63 سال، آدم علیہ السلام دی کنی ہوئی 1000 سال، نوح علیہ السلام دی کنی ہوئی 950 سال آپ نے تبلیغ کی تھی، ظاہر عمر زیادہ ہی ہوئے گی تقریباً۔ ایک تبلیغ کردہ ہے، ایک اللہ دی تعریف کردہ ہے 950 سال، ایک کردہ ہے 1000 سال، ایک کردہ ہے 63 سال۔ انہاں چو احمد کنوں ہونا چاہیے سی؟ انہاں چو احمد تو انہوں ہونا چاہیے نا جڑا زیادہ کرے۔ پر 1,24,000 انبیاء اور رسول چو کسی دا نام احمد نہیں، احمد نام ہے تے تیرے میرے لجپال نبی، تے مطلب ہے جڑا سب تو زیادہ تعریف کرے، ایک صرف 63 سال تعریف کر رہا تھی وہ احمد ہے، ایک 1000 سال کر رہا پر وہ احمد نہیں، ایک 950 سال کر رہا وہ احمد نہیں۔ اس نکتہ کی ہے میری ملت دے نوجوان جے تے اسے تے غور کریے، جے نبی پاک علیہ السلام دی 63 سال زندگی منیے پھر سمجھ نہیں ہوندی میرا کملی والا احمد کیویں۔ پر جدو نبی پاک علیہ السلام دی ترمذی والی حدیث پڑھ لئیے، فرمایا متا وجبت لک النبوت، سونیا کدوں تو نبی جائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا وآدم بین الروح والجسد، آدم علیہ السلام روح تے جسم دے درمیان سن، میں تے ادوں بھی اللہ دا نبی سا۔ اللہ یا رسول اللہ، یا رسول اللہ، فرمایا آدم علیہ السلام روح تے جسم دے درمیان سن، میں تے ادوں بھی اللہ دا نبی سا۔ ہن میرے نبی دی عمر گنو پھر احمد کون بنتا ہے؟ باقی سارے نبی بعد وچ، میرے آقا دی تخلیق تے اللہ نے ہر شے تو پہلے کر دیتی، کنی پہلو کی تھی۔ نبی پاک علیہ السلام نے کوئی جبریل نو پوچھا جبریل تیری عمر کنی ہے؟ انہیں حساب لا کے دسیا جی 70,000 سال بعد ایک تارا چڑھتا سی، 72,000 بھی انہوں میں ویکھیا ہے، 70,000 سال بعد ایک تارا چڑھتا سی۔ زرقانی اور سیرت دیاں دیگر کتاباں چ موجود ہے، 70,000 سال بعد تارا چڑھا سی، 72,000 بھی میں ویکھیا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تے انہوں ویکھیا بھی ہے کہ پچھاندہ بھی ہے، تفسیر روح البیان چ بھی ہے، نہیں جی میں پچھاندہ تے نہیں ویکھیا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا وَعِزَّتِ رَبِّ انا ذالک الکوکب،
فرمایا مینوں اپنے رب دی عزت دی قسمیں اس تارا میں سا اس تارا میرا نور سی تے جبریل نے کدوں ویکھیا 70 کہندے جدوں کچھ نہیں سی بنیا چوتھے حجاب تے 70,000 سال بعد ایک تارا چڑھدا سی تے 72,000 واری انہوں میں ویکھیا یہ 70,000 نوں 72,000 نال ضرب دیو تے 5 ارب 4 کروڑ تے یہی بندا ہے 5 ارب 4 کروڑ سال تے یہی بندا ہے تے جدوں پھر 5 ارب 4 کروڑ سال تے او بن گیا تے پھر مینوں دس احمد جے میرا نبی نہیں تے پھر اور کون ہے؟ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء حق اہل سنت۔ اور پھر محمد معنی ہے الذی یحمد حمدا بعد حمد۔ یار تھوڑا تھلے چلا گیا کام، تھوڑا جا تیز کر دو تھوڑا جا۔ الذی یحمد حمدا بعد حمد، تو اصل وچ نا سانوں زیادہ تاں کہنا پیندا ہے کہ وہ روز پروگرام ہوندے نے نا تے وہ پھر ایک ساؤنڈ جڑا گلا گھٹ دے مڑ کے 5 دن وہ ٹھیک نہیں ہوندا ساڈا گلا، وہ پھر اگلا پروگرام خراب ہو جاتا ہے۔ اس واسطے تھوڑا خیال کرنا پیندا سانوں۔ اور گل کوئی نہیں، اور بھاویں تسی منجی ڈا کے سو جاؤ، اسی تقریر کری جاواں گے۔ فرماؤ توجہ فرماؤ۔ تو گزارش کر رہا سا کہ محمد الذی یحمد حمدا بعد حمدا، ایتھے بھی میں 2 گلاں کرنیاں نے، انشاءاللہ مزہ آئے گا۔ محمد انہوں کہنے نے جی دی سب تو زیادہ تعریف ہوئے، تو سب تو زیادہ تعریف کی دی ہوندی ہے؟ سب تو زیادہ میرے نبی پاک علیہ السلام نے یہودی نہیں مانتے، عیسائی نہیں مانتے، اور بھی کئی مذہب ایسے نے جڑے میرے نبی نو نہیں مانتے، اللہ نو مانتے نے۔ پھر اس حساب نہ اللہ نو منن والیاں دی تعداد زیادہ، اللہ دی تعریف زیادہ، پھر محمد کی دا نہ ہونا چاہیے سی اللہ دا، پر اللہ دے 99 نا کٹ کے ویکھ لو انہاں وچ محمد ہے نہیں، اللہ دے ناماں وچ محمد ہے نہیں۔ میرے نبی دا نام محمد ہے، حالانکہ میرے نبی نو یہودی نہیں مانتے، عیسائی نہیں مانتے، عیسائیت نہیں مانتی، یہودیت نہیں مانتی، پھر بھی محمد۔ یہ کیوں؟ جدو غور کیتا تے سمجھ آئی کہ محمد انہوں کہتے ہیں جی دی سب تو زیادہ تعریف کیتی جائے، اللہ دا نام محمد کیوں نہیں؟ اللہ دی تعریف کرن والیاں وچ نبی بھی موجود، اللہ دی تعریف کرن والیاں وچ فرشتے بھی موجود، حور و غلمان بھی موجود، جن و بشر بھی موجود، اللہ دی تعریف کرن والیاں وچ انسان بھی موجود، ہر مخلوق اللہ دی تعریف کرن والیاں وچ موجود، پر پھر بھی اللہ دا نام محمد نہیں۔ میرے نبی دی سارے تعریف نہیں کرتے، پھر بھی محمد کیوں؟ اس واسطے کہ میرے نبی دی تعریف کرن والیاں وچ اللہ بھی موجود ہے۔ اللہ دی تعریف کرنے والے میں اللہ کوئی نہیں، میرے مصطفیٰ دی تعریف کرنے والے میں اللہ بھی موجود۔ اللہ خود فرماتا ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ فرماندہ پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم، اللہ فرماندہ ہے بے شک اللہ تے اللہ دے فرشتے نبی پاک تے درود بھیج دینے، اے ایمان والے تسی بھی درود بھیجو تے خوب خوب سلام بھیجو۔ اللہ نماز نہیں پڑھدا، اللہ روزے نہیں رکھدا، اللہ حج نہیں کردا، اللہ تہجدہ نہیں پڑھدا، پر قربان جاواں جدوں واری آئی میرے نبی تے درود پڑھ دی، اللہ فرماندا ایمان والو تسی بھی کرو اے تے میں بھی کرنا۔ چونکہ اللہ دی تعریف کرن والیاں وچ اللہ کوئی نہیں، میرے نبی دی تعریف کرن والیاں وچ اللہ بھی موجود ہے، اس واسطے محمد میرے نبی دا نام ہے، اللہ دا نام ہے۔ کیونکہ ساری مخلوق ساری زندگی کسی دی تعریف کرے وہ ایک پاسے، اللہ تعالیٰ ایک سیکنڈ کسی دی تعریف کرے وہ ایک پاسے، اللہ دا مقابلہ نہیں ہو سکتا۔ تو فرمایا ہن عیسیٰ علیہ السلام دی اس خوشخبری اللہ جو فرمایا مبشرم برسول یاتی من بعد اسمہ احمد،
اچھا قرآن پاک کے اندر ایکو بشارت ہے، پر انجیل برنباس کے اندر 4 بشارتاں نے عیسیٰ علیہ السلام نے جڑیاں دتیاں۔ ایک بشارت ہے ہوئی دیتی مبشر برسول یاتی من بعد اسمہ احمد، جس رسول دی میں بشارت دے رہا نا، خوشخبری دے رہا، او دا نام نامی اسم گرامی احمد ہوئے گا۔ تے فرمایا دوسری بشارت کیڑی دیتی؟ فرمایا او پنگوڑے دے وچ بچپن دے اندر پنگوڑے دے وچ چند نال گلاں کرے گا، چند او دے نال گلاں کرے گا۔ تیسری بشارت یہ دیتی او وڈا ہو کے چند توڑ دے گا۔ چوتھی بشارت یہ دیتی کہ او بیماراں نو ٹھیک کرے گا۔ یہ 4 بشارتیں انجیل برنباس عیسیٰ علیہ السلام دیا موجود ہیں، لیکن یہ قرآن پاک چ کوئی بشارت موجود ہے لیکن ہیں نہیں 4 ہی ثابت میرے نبی تو۔ یہ پہلی بشارت تے تساں سن لی مبشر برسول یاتی من بعد اسمہ احمد۔ نبی پاک علیہ السلام تے نازل ہونے والے قرآن دے اندر ایک بشارت موجود ہے۔ عیسائیاں دی انجیل برنباس دے اندر 4 بشارتاں عیسیٰ علیہ السلام دیتیاں۔ ایک بشارت یہ دیتی وہ بچپن دے اندر پنگوڑے دے وچ بچپن دے اندر چند نال گلاں کرے گا، چند او دے نال گلاں کرے گا۔ میرے نبی دے چاچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا مینوں تے شک ادوں ہی پہ گیا سی تواڈے تے، کدوں سونیا جدوں چند تسی پنگوڑے دے وچ سو تے تسی چند ول ویکھدے سی، جدھر جدھر تواڈی انگلی جاندی سی چند دی ادھر ہی جاندا سی۔ میرے آقا علیہ السلام نے فرمایا چاچا واقعی چند جڑا سی نا وہ میرے نال گلاں کردا سی، مینوں رون نہیں سی دیندا۔ میرے نبی نے تصدیق کر دیتی چاچا وہ چند میرے نال گلاں کردا سی، مینوں رون نہیں سی دیندا، مینوں لوریاں دیندا سی۔ اے بشارت بھی پوری کہ وہ چند نال گلاں کرے گا۔ دوجی بشارت یہ سی، تیجی بشارت یہ سی کہ وہ وڈا ہو کے چند توڑ 2 ٹکڑے کر دے گا، چند وہ دے کنٹرول چاہ جائے گا۔ اللہ نے بھی بشارت پوری کی میرے نبی تو ثابت۔ نبی پاک علیہ السلام نے جدوں تبلیغ کی تھی، ایک دن ابو جہل نے خط لکھیا اپنے ایک دوست نو جیتا نام ہے حبیب، یمن چ رہندا سی۔ خط لکھیا، خط کی لکھیا؟ کہنے لگا کہ ساڈے مکے دے اندر ایک بندہ آیا ہے، ساڈی قوم دے وچ ایک ایسا بندہ آ گیا، ساڈے والے ایک ایسا بندہ آ گیا، بڑا بڑا جادوگر ہے، جیڑا بھی وہ دے سامنے ہوندا نا وہ ہی بن جاتا ہے، تے تو ذرا آنا وہ مقابلہ کریے، تو بھی جادوگر ہے، وہ بھی جادوگر ہے۔ حبیب نے یمن چو جواب لکھیا خط دا، انہیں آکھا فکر نہ کر میں آ رہا ہوں۔ جو انہیں جواب لکھیا او دا میں اپنے لفظوں میں خلاصہ انج دس سکدا، انہیں کہا فکر نہ کر میں آ رہا ہوں، جے تو ہویا جادوگر پھر وہ میرے کو بچدا نہیں، تے جے ہویا نبی پھر میں نہیں بچدا۔ سادہ لفظاں چ سوکھا کر کے، جے وہ جادوگر ہویا تے میرے تو نہیں بچدا، جے نبی ہویا پھر میں نہیں بچدا۔ اس واسطے کہ نبی دا مقابلہ کون کر سکتا ہے؟ نبی ساری مخلوق نالوں دنیا دے اندر تگڑا ہوندا ہے۔ اللہ نبی نو پاور دے کے بھیجدا ہے، ہر نبی نو۔ انہیں کہ نبی ہویا پھر نہیں بچدا، تے جے جادوگر ہویا پھر میرے تو نہیں بچے گا۔ میرے دوست حبیب یمنی آ گیا، کافراں نے بڑا استقبال کیتا جدوں آ گیا۔ اس کی تفصیل علامہ خرپوتی نے شرح قصیدہ بردہ دے اندر لکھی، بڑی تفصیل لکھی تے بڑا پیارا پس منظر بیان کیتا۔ فرماندے نے جدوں حبیب یمنی آیا آن کے کافراں نو کہن لگا فکر نہ کرو، میں انہوں 2 سوال کرنے نے، او دے کولوں دوواں دا ہی جواب نہیں بن سکنا۔ انہاں کیا ایک سوال تانوں دس دینا، میں انہوں آکھاں گا چند توڑ کے وکھا، انہوں کہاں گا چند توڑ، او دے کولوں چند ٹوٹنا نہیں، او دے کولوں چند ٹوٹنا کیوں؟ اس واسطے کہ میں بھی بہت بڑا جادوگر ہاں، مینوں پتہ ہے آسماناں تے جادو نہیں چلدا، تھلے تھلے چلدا ہے، تے میں تے سوال ہی انہوں آسماناں تو اتلا کرن دیا، میں کہاں گا چند توڑ، وہ دا جادو اتوں تک نہیں جانا، تھلے تھلے ہی ہے، کیونکہ آسماناں تے جادو نہیں جاتا۔ کافر بڑے خوش ہونے کہ لے تیرا تو کوئی سوال ہی کافی ہے، تو تے انہوں شکست دے جانی ہے۔ کٹھے ہو کے میرے نبی دے کول آ گئے، اے محمد صلی اللہ علیہ وسلم تو جادوگر ہے؟ فرمایا نہیں،
میں جادوگر نہیں، میں اللہ دا نبی ہوں۔ میں جادوگر نہیں، میں اللہ دا اچھا نبی ہاں، کچھ کر کے بکھا سکتا۔ ویکھ لو اس دور دے رجسٹرڈ کافر، انہوں نے بھی اتنا پتا سی کہ جڑا نبی ہوں نا کچھ کر سکتا ہوتا ہے۔ انہوں نے بھی پتا سی کہ نبی ہوں ہی وہ ہے جڑا کچھ کر سکے۔ مینوں نہیں سمجھ آتی اج کل لوگ کلمہ پڑھ کے کہتے نہیں نہیں میری تحقیق یہ ہے کہ کر کچھ نہیں سکتا۔ مینوں نہیں سمجھ آتی وہ تحقیق کیڑی ہے۔ اچھا تسی نبی ہو؟ فرمایا ہاں۔ کچھ کر سکتا ہے؟ کر سکتا کی؟ کہتے ہیں چند توڑ پلاننگ دے تحت۔ آقا علیہ السلام نے فرمایا چند توڑنا میری ڈیوٹی تے نہیں، میں تے سیدھا رستہ لوگوں کو جہنم والی راہ تو اتار کے جنت والے روڈ تے چڑھانا ہے، ڈیوٹی میری یہ ہے۔ لیکن جب تہاڈا مطالبہ نہ بھی چند توڑ تو کوئی گل نہیں، توڑ لینے۔ انہیں کہا توڑ، اشارہ کر کے انگلی دا دو ٹکڑے چن سی کر چھڈیا، اشارہ کر کے انگلی دا دو ٹکڑے چن سی کر چھڈیا، کیویں ٹوٹیا کیویں جڑیا، کیویں ٹوٹیا کیویں جڑیا، کمر جانے نبی جانے، کیویں ٹوٹیا کیویں جڑیا، کمر جانے نبی جانے، کیویں۔ نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، جشن میلاد مصطفیٰ، جشن میلاد مصطفیٰ، علماء حق اہل سنت۔ اشارہ کر کے انگلی دا دو ٹکڑے چن سی کر چھڈیا، کیویں ٹوٹیا کیویں جڑیا، کمر جانے نبی جانے۔ اچھا اتنے غور کرنا، میرے آقا نے اشارہ کیتا چند دو ٹوٹ ہو گیا۔ یہ صرف علامہ خربوتی نہیں، بخاری شریف پورا اے جڑا میں پس منظر سنایا اے علامہ خربوتی نے نقل کیتا، لیکن چند ٹوٹن والی گل تے بخاری پورا باب ہے، باب و انشقاق القمر، چند توڑن دا بیان۔ انشق القمر علی عہد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرقتین، نبی پاک علیہ السلام دے زمانے چند دو ٹوٹے ہوئے، سبحان اللہ، دو ٹوٹے۔ ایک بندہ میں نے کہنے لگا، میں حدیث نے کہندا اتھے دے لفظ ہے کہ اشارے چند دو ٹوٹے ہویا، بس میں کہا ایک سند نال یہ بھی ہے، نبی علیہ السلام نے چند توڑ کے دکھایا، یہ بھی لگے وہ بس ٹوٹ گیا۔ میں کہا کنے توڑیا؟ گیا آپ ہی ٹوٹ گیا۔ میں کہا پھر اس تو بعد کیوں نہیں ٹوٹیا؟ اج تک مڑ کے تو نہیں ٹوٹیا، ادوں بھی ٹوٹیا سی، چند دو ٹکڑے کر دیتا۔ علامہ خربوتی نے اتنے ایک بڑی پیاری گل کی ہے، مینوں بڑا مزہ آیا پڑھ کے، امید ہے تمہیں بھی آئے گا۔ علامہ خربوتی فرماندے نے کہ تسی سمجھ جو اتنے نبی پاک دا ایک کوئی کمال ہے کہ چند توڑ دیتا؟ فرمایا نہیں، اتنے دو کمال نے، سبحان اللہ۔ دوجا کمال کیڑا ہے؟ تسی بھی سوچی پہ گئی بھی اتنے دوجا کمال کیڑا ہے؟ ایک تے نظر آندا چند توڑ دیتا، دوجا کمال کیڑا ہے؟ علامہ خربوتی فرماندے نے دن نو چند ہوندا ہے، کافر دنے گئے سی کہ راتی گئے سی، تے دن نو تے چند نہیں ہوندا، تے وہ چند کتھوں آ گیا؟ دن نو تے چند نہیں ہوندا، کافر کہندے نے چند توڑ، تے کدوں کہندے نے دن نو، ادوں تے چند ہی نہیں ہوندا۔ میرے نبی نے کہ میں توڑیا، علامہ خربوتی کہندے نے پہلوں چڑھایا پھر توڑیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ علامہ خربوتی فرماندے نے پہلوں چڑھایا پھر توڑیا، چڑھانا وکھرا کمال ہے، توڑنا وکھرا کمال، چڑھانا وکھرا کمال، توڑنا وکھرا کمال۔
ਚੰਦ ਦੋ ਟੁਕੜੇ ਕਰ ਦਿੱਤਾ। ਅੱਛਾ ਹਬੀਬ ਯਮਨੀ ਨੇ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਨਾ ਸਾਰੇ ਹੀ ਭੱਜ ਗਏ ਉਹਨਾਂ ਲੜਦੇ, ਕਹਿੰਦੇ ਉਹ ਤੂੰ ਤੇ ਕਹਿੰਦਾ ਸੀ ਜਾਦੂ ਨਹੀਂ ਚੱਲਦਾ ਸਮਾਨਾ, ਤੇ ਉਹ ਚੱਲਿਆ ਫਿਰਦਾ ਹੀ, ਉਹ ਚੱਲਿਆ ਫਿਰਦਾ ਹੀ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਜਾਦੂਗਰ ਹੈ ਹੀ ਨਹੀਂ, ਤੂੰ ਤੇ ਆਂਦਾ ਸੀ ਜਾਦੂਗਰ, ਤੁਸੀਂ ਤੇ ਕਹਿੰਦੇ ਸੀ ਜਾਦੂਗਰ, ਇਹ ਕਦੋਂ ਜਾਦੂ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਜਾਦੂਗਰ ਹੀ ਹੈ, ਤੂੰ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਸੀ ਜਾਣਦੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਅੱਛਾ। ਬਾਕੀ ਸਾਰੇ ਦੌੜ ਕੇ ਖਲੋਤਾ ਰਿਹਾ। ਇੰਜ ਲੱਗਦਾ ਖਲੋਤਾ ਨਹੀਂ ਰਿਹਾ, ਉਹਨੂੰ ਖਿਲਾ ਰਿਹਾ ਗਿਆ ਸੀ, ਕਿਉਂਕਿ ਉਹਦੀ ਕਿਸਮਤ ਬਦਲਣ ਲੱਗੀ ਸੀ। میرے آقا علیہ السلام نے فرمایا حبیب کلمہ پڑھ لے، کہنے لگا نہیں جی ہلے نہیں پڑھنا۔ میں کیوں؟ انہیں کیا لیتے میرا ایک سوال باقی ہے۔ نبی پاک علیہ السلام نے شاہ فرمایا چل انج کر لینے آگے سوال تو کیتا سی جواب میں دیتا، فرمایا آگے سوال تو کیتا سی جواب میں دیتا، انہیں انج نہ کر لئیے سوال بھی میں آپ ہی کر لینا، جواب بھی آپ ہی دے دینا۔ وہ حیران تے ہکا بکا رہ گیا، انہیں کہا انج بھی ہو سکتا ہے؟ فرمایا تو آخر کر لینے۔ کہنا اچھا دسو میرا سوال کی؟ آقا علیہ السلام نے فرمایا تیری ایک بچی ہے بیمار ہے، چل پھر نہیں سکتی، بیٹھ اٹھ نہیں سکتی، تمام طبیبہ نے لا علاج قرار دے دیتی ہے، تیرے دل دے اندر خواہش ہے، تو جدوں چلن لگیا سی سوچیا ایسی جے تے جادوگر ہویا پھر تے میں انہوں قابو کر لواں گا، تے جے نبی ہویا میں آکھاں گا جے تو نبی ہے میری بچی نو ٹھیک کر، کیونکہ عیسیٰ پیغمبر لا علاج مریضاں نو ٹھیک کر دیندے سن، میری بچی بھی لا علاج انہوں ٹھیک کر، کیونکہ اللہ دا قرآن اعلان کردہ عیسیٰ پیغمبر قوم دے سامنے اعلان فرمایا سی، فرمایا انی اخلق لکم من الطین کحیعت الطیر فانفخ فیہ فیکون طیرا بإذن اللہ وابرئ الاکمہ والابرص واحیی الموتى بإذن اللہ۔ عیسیٰ علیہ السلام تو فرمایا کر دے سن کہ میرے سامنے میں تواڈے سامنے مٹی چو پرندہ بناواں گا، پھوک ماراں گا، اڑ جائے گا، میرے سامنے مردہ، میرے سامنے مادرزاد کوڑی لے آؤ، نبینہ لے آؤ، مردہ لے آؤ، مادرزاد کوڑی نو بھی ٹھیک کراں گا، نبینے نو بھی ٹھیک کراں گا، مردے نو بھی اللہ دے حکم دے نال زندہ کراں گا۔ فرمایا عیسیٰ علیہ السلام تے لا علاج مریضاں دا علاج کردے سن، یہ دا مطلب نبی کر سکدے ہوندے نے، تے میں کہاں گا میری بچی ٹھیک کر۔ فرمایا تیرا سوال اے ہوئی سی کہ کوئی ہور؟ کہنا سوال تے ہوئی سی۔ فرمایا جواب چاہیے ہے؟ کہنا جواب چاہیے ہے۔ فرمایا کلمہ پڑھ لے بچی تیری ٹھیک ہو گئی، پڑھ کلمہ۔ کلمہ پڑھایا، فرمایا جا جدو تو جائیں گا نا تیری بچی ٹھیک ہوئے گی۔ میرے دوست حبیب یمنی نے کلمہ پڑھیا، پھر جلدی جلدی واپس یمن پہنچیا۔ جدو یمن پہنچیا جا کے دروازہ کھٹکھٹایا، او لڑکی جیڑی چل نہیں سی سکتی، اٹھ بیٹھ نہیں سی سکتی، آن دروازہ کھولیا، آن دروازہ کھولیا، آن کے جدوں دروازہ کھولیا حیران رہ گیا، کہنے لگا پیاری بیٹی مینوں سمجھاتے صحیح، حالانکہ گل تے ساری پچھوں سن کے آیا سی، کیونکہ او دے ذہن وچ اے سی نبی پاک علیہ السلام یا تے عیسیٰ علیہ السلام ٹھیک کیویں کردے سی، انج کر کے ہاتھ پھیردے سن، او دے ذہن وچ اے سی یا تے کہن گے مینوں یمن لے چل، یا کہن گے بچی نوں ایتھے بلا لا، او یمن آئے کوئی نہیں، بچی نوں بلایا کوئی نہیں، کہندے نے ٹھیک ہو گئی۔ جدوں ویکھیا واقعی ٹھیک ہے، حیران ہو گیا، کہن لگا بیٹی تینوں تے سارے نے لا علاج قرار دے دیتا سی، پچھوں کیڑا حکیم لب گیا، کیڑا طبیب لب گیا جی دی دوائی نال تینوں فائدہ ہو گیا؟ ابا جی کوئی حکیم نہیں ملیا، کوئی طبیب نہیں ملیا، بس اینی گل ہے میں ایداں لیٹی ہوئی سا، ادھی رات دا ویلا سی، ادھی رات دا ویلا سی، نہ ستی سا نہ جاگدی سا، ادھی رات کوئی ایک آیا، رات کوئی ایک آیا، یہ نوری چہرے والا تے ساری عمر تھوڑی دیر ریا او اے تے تھوڑی دیر ریا او اے تے کر گیا نور اجالا۔
बड़ा हैरान होया, कहने लगा बेटी उन्हें फिर की आख्या आन के, आखे अब्बा जी उन्हें मैंने लफज पढ़ाए ने, वो लफज ही कलमा शरीफ। वो कहना बेटियां मेरे पीछे पीछे पढ़ ले, तेरे बाप ने पढ़ लेने, तो मैं जो तू पढ़ लेंगी ना तू ठीक हो जाएंगी, मैं पढ़न दी दे रही, मैं ठीक हो गई। अब्बा जी हैरान हो गया, कहने लगा वो किदां दा सी, ਉਹਦਾ ਚਿਹਰਾ कैसा सी, वो बोलदा किदां सी, वो टुरदा किदां सी। लड़की ने आख्या अब्बा जी इदां चेहरा सी, इदां ਉਹਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਸੀ, इस तरह वो बोलदा सी, इस तरह वो चलदा सी, ते नूरानी चेहरा, वो जिन्ना नक्शा दस्सिया सारा ही मेरे मुस्तफा दा नक्शा। बड़ा हैरान होया, कहंदा ये लड़की ने ਉਹਨੂੰ ਵੇਖਿਆ नहीं सोहणे ਨੂੰ ते नक्शा सारा दसी जांदी है। ਉਹਨੇ ਉੱਥੇ ਖਲੋ ਕੇ अरबी ਜਿਹੜਾ जुमला बोलिया ना, खुश हो के पंजाबी तर्जमा करने वाले ने पंजाबी तर्जमा किया। उन्हें आख्या बाबा शान मुहम्मद तेरी, बाबा शान मुहम्मद तेरी, ते उच्चे रुतबे तेरे, बाबा शान मुहम्मद तेरी, ते उच्चे रुतबे तेरे, रहना है आप मक्के दे अंदर, ते हाथ यमन विच रे। मेरे कमली वाले आका हैरान हो गया। तो ईसा अलैहिस्सलाम ने की फरमाया सी, बड़े हो के मरीज़ां नूं शिफा देवेगा। एक मिसाल और सुनते जाओ, मुहब्बत के लोग बैठे हो, मुहब्बत की गल सुनते जाओ। और इनू नकल साढ़िया ने तो करना सी, मौलवी अब्दुस्तार ने भी किया है इकराम मोहम्मदी च। एक यहूदी अखा तो नबीना, तो मेरे नबी नूं मंदा बोलिया करे, सुबह भी दोपहर भी शाम भी। काफ़ी इलाज कराया, ठीक नहीं होया। ਉਹਦੀ ਜਿਹੜੀ बेटी ਉਹਦੀ खिदमत करती सी ना, एक दिन नबी पाक अलैहिस्सलाम चौक च खलो के साहबा नूं तबलीग कर रहे सन। उधरों वो लड़की भी आई किसी काम तो खलो गई। मैं सुना तो सही ये गल्लां की करते हैं, तो फिर गुफ्तगू होवे तो ज़ुबान मुस्तफा चो निकले, फिर असर ना करे, नहीं हो सकता। और लड़की ने सुनी, दिल ते असर हो गया, मेरे नबी का कलमा पढ़ लिया, मुसलमान हो गई। जो मुसलमान हुई ना तो वापस आ गई। हुण सोचदी अब्बा यहूदी है, अब्बे नूं तो मैं दस नहीं सकती कि मैं मुसलमान हो गई, नहीं तो अब्बा ने तो मैनू मार मार के जी मार छड़ना। अपना ईमान लुकाई रखा लेकिन मुसलमान हो गई। यहूदी एक दिन उन्होंने मौका मिल गया, यहूदी एक दिन कह मायूस हो के कहने लगा, बेटी लगता है कि मैं ठीक कोई नहीं होना, मेरी अखां ठीक नहीं होनियां, मैं नबीने दुनिया तो चले जाना, तो मैं तो वेखे कुछ नहीं दुनिया का। अब्बा जी मजूसी वाली गल्लां कर दिओ, बेटी मजूसी वाली नहीं, सारिਆਂ को तो दवाई लै लईए। वैसे अब्बा जी एक हकीम नवा ही आया है, अब्बा जी एक नवा हकीम आया तो वो को ना दवाई लिया दिया, छड़ परे मैं नहीं लैनी दवाई। अब्बा जी जो हकीम मैं दस दी ना बड़ा ही सियाना है, बड़ा कामयाब है। बेटी छड़ परे, पैसे लैन वास्ते सारे कामयाब ने, सारे बड़े सियाने ने, ये पैसे बटोरने वाले ने। अब्बा जी वैसे थोड़ी नहीं मर्जी ना लवो दवाई, जे लैनी तो लै लो, वो पैसे पूसे लेंदा ही नहीं। मेरा नबी तो पैसे इकट्ठे करने वास्ते आया नहीं, मेरे नबी की शान की है। फरमाया जे मैं माल इकट्ठा करना हुंदा, मिशकात शरीफ उठा के वेखो, फरमाया लौ शे तो लसारत माई जिबालु ज़हब। और जे मैं माल इकट्ठा करना हुंदा, जे मैं चाहता तो पहाड़ सोने दे बन बन के मेरे नाल चल पैंदे, पर मेरा नबी माल इकट्ठा कर नहीं आया। कर दी हालत की है, अरे खाना तो देखो वो जौ की रोटी, अरे खाना तो देखो वो जौ की रोटी, अनछना आटा और रोटी भी मोटी,
ان چنا آٹا اور روٹی بھی موٹی اور وہ بھی کبھی پیٹ بھر کے نہ کھانا وہ بھی کبھی پیٹ بھر کے نہ کھانا صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء حق اہل سنت۔ ابا جی پیسے نہیں لیندہ، انہوں نے کہا جب مفت دوائی دینا تو پھر لیا تجربہ ہی صحیح۔ لڑکی آئی آن کے نبی پاک علیہ السلام دی نالین پاک نو لگی ہوئی خاک مبارک چاڑی پڑی بن لئی۔ ساڈا نقل کردہ تے نام ماندے تو مولوی عبدالستار نقل کر رہے ہیں، پڑی بن لئی، پڑی بن کے نبی پاک علیہ السلام دی خاک مبارک نالین دی اپنے والد دے کول چلی گئی۔ کہن لگا بیٹا آ گئی ہیں، ابا جی آ گئی ہیں، کی کہندہ سی حکیم کہندہ سی پاؤ اب ٹھیک ہو جاؤ گے۔ کہن لگا لے پھر پا انہیں سلائی مٹی نو خاک مبارک نو لائی، سجے پاسے سلائی پائی تے سجی اکھ وچ نور آ گیا، کھبے پاسے پائی تے کھبی وچ نور آ گیا۔ جدو نور آ گیا دو آنکھاں دے وچ بڑا خوش ہویا، بڑا حیران بھی ہویا۔ کہن لگا بیٹی اس حکیم دا تینوں پہلو کسے نے کیوں نہیں دسیا؟ ایڈا قابل تے کامیاب حکیم، ایدی دوائی دے نال مینوں آرام آ گیا ہے، اینوں تے کوئی انعام دینا چاہیے ہے، اینوں انعام دئیے۔ ابا جی وہ انعام نہیں لیندا، پیسے بھی نہیں لیندا، بیٹی پاویں وہ نہیں لیندا، ساڈا تے فرض بندا ہے اینیاں نوں اینے پیسے لٹا دیتے، کوئی فرق نہیں پیا، اینے پیسے بھی نہیں لے تے آرام آ گیا، اینوں تے میں اپنی خوشی نال کوئی انعام دینا چاہنا ہے۔ جدو بیٹی نے ویکھے ابا بسے تے مندا ہی نہیں، کہن لگی ابا پھر تیری مرضی، میں ہن سچی گل کر دی جاواں، او حکیم نہیں ہو، او حکیم نہیں، او جنوں تو صبح بھی مندہ بولدا ہے، شامی بھی مندہ بولدا ہے، دوپہری بھی مندہ بولدا ہے، محمد عربی ہو۔ اچھا یہ کو دوائی لئی؟ نہیں دوائی نہیں لئی، او دے جڑی جتی مبارک ہے نا انہوں جڑی خاک لگی سی نا اے او تیری اکھا چ پائی تے زد حسد بغض بھی تو کوئی چیز ہوندی ہے نا۔ وہ کہنے لگا بیٹی تو بہت زیادتی کیتی، محمد دے قدمہ دی خاک دی وجہ نال مینوں اکھا مل گیا، مینوں یہ اکھا چاہیے ہی نہیں، مینوں نہیں چاہیے دیاں، لیا چھری میں اکھاں کٹ دیا، مینوں نہیں چاہیے دیاں، میں نبی نہیں چنگا پر وہ دے قدمہ دی خاک نہ لکھا، مینوں نہیں چاہیے دیاں۔ بیٹی نے چھری پڑھاتی، انہوں نے کہا اللہ سجی اکوے چھری ماری، ڈیلا ضائع کیتا، چھری ماری پھر جدو کھبی چ ماری نور دے سجی وچ پھر نور آ گیا، جدو پھر سجی چ ماری تے کھبی چ نور آ گیا، کدی کھبی چ ماردا تے سجی چ نور آ جاندا ہے، سجی چ ماردا کھبی چ نور آ جاندا ہے، بار بار ماردا تے غیب واللہ پھر آیا آواز اوے غیب واللہ پھر آیا آواز یہ روز قیامت تائیں وہ چھری چلاویں تے کیوں دکھ پاویں، وہ چھری چلاویں تے کیوں دکھ پاویں، یہ چانن رکنا غیبی آواز آئی وہ ایویں نہ چھریاں ماری جا تکلیف اٹھاؤن دیا، اے محمد دے قدماں دی خاک تیری اکھاں چ پے گئی، جنیاں مرضی چھریاں ماری جا، اے چانن نہیں رک سکتا، اے نہیں رکنا۔ بیٹی نو کہندا چل پھر چلی او دے کول، کہندی ابا ہن کی لین جانا ہے؟ کہندا انہوں جا کے کہنے آ اکھاں دا نور دین والے ہن ایمان دا نور بھی دے چھڑ۔ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ عیسیٰ علیہ السلام نے آکھیا سی بڑا ہو کے بیماراں نو شفاواں دے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بخاری شریف دے حدیث ہے، میرے نبی دی بارگاہ چ آ گئے،
یا رسول اللہ انی اسمع منک حدیثا کثیرا، آقا تواڈے کول حدیثاں بڑیاں سندا پر بھول جانا، فانساہ بھول جانا۔ میرے آقا نے یہ نہیں فرمایا پھر ہن میں کی کر سکدا، میں کوئی ڈاکٹر بن کے تھوڑا آیا، جا کسی دماغ دے ڈاکٹر کو جا، میں تے دماغ دا ڈاکٹر نہیں، تیرا دماغ کمزور ہے۔ نہیں، میرے آقا دا طریقہ سی جڑا آ ہی گیا پھر ہن جاوے کیوں۔ اعلی حضرت تاجدار بریلی ایویں کہندے نے، مانگیں گے مانگ جائیں گے، مانگیں گے مانگ جائیں گے، منہ مانگی پائیں گے، مانگیں گے مانگ جائیں گے، منہ مانگی پائیں گے، کیونکہ سرکار میں نالا ہے، سرکار میں نالا ہے، نہ حاجت اگر کی ہے، سرکار میں نالا ہے، سرکار میں نالا ہے، نہ حاجت اگر کی ہے، سرکار میں نالا ہے۔ حضرت انس فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ، مسلم شریف دی حدیث ہے، فرماندے میں اینے ورے نبی پاک دی بارگاہ چ کیا، میں نبی پاک دی زبان چ لا آندا نہیں سنیا، یعنی کسی نے کچھ منگیا ہوئے تو میرے آقا نے فرمایا نہیں یہ نہیں ہے، میں لا نہیں سنیا، سرکار میں نہ لا ہے نہ حاجت اگر کی ہے۔ آقا سندا بڑا کچھ بھول جانا۔ اچھا اب ست ردا آقا، چل پھر چادر بچھا۔ ابو ہریرہ فرماندے نے میں چادر بچھائی، فغرفا بجدیہ فیہ، آقا نے ہوا چو ایدہ بک بھریا، نظر کچھ نہیں آیا سانو، ہوا چو ایدہ بک بھریا بھر کے چادر چ پاتا، فرمایا اینو سینے نال لا لے، فرماندے نے میں چادر کٹھی کیتی سینے نال لا لی، فرماندے نے جدوں سینے نال لئی فما نسیت شیئا بعدو، اس تو بغیر میں اس تو بعد میں کدی کچھ بھولیا ہی نہیں، گویا کہ میرے نبی نے حافظہ ٹھیک کر دیتا۔ عیسیٰ علیہ السلام نے فرمایا سی بڑا ہو کے بیماراں نوں شفاواں دیوے گا۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ نبی پاک علیہ السلام دا ایک دشمن سی ابو رافع، ایک صحابی قتل کرنے واسطے گیا، یہ بھی بخاری شریف چ باب قتل ابی رافع، ایک صحابی نبی پاک علیہ السلام دا ابو رافع گستاخ رسول سی، انہوں قتل کرنے واسطے گیا، مکان دی چھت تے چڑھ گیا، وہ ستا پیا سی، انہوں قتل کر کے جدوں چھال ماری نا، چھت اچھی سی، پنڈلی دی ہڈی ٹوٹ گئی، جدوں پنڈلی دی ہڈی ٹوٹی نا، کسے ہاتھوں پیڈک کو نہیں گیا، سدھا میرے نبی کول، یا رسول اللہ تواڈے ایک دشمن نوں قتل کرنے واسطے گیا سا، پنڈلی دی ہڈی ٹوٹ گئی، ایک کام تے ہاتھوں پیٹکدا ہے یا پہلواناں دا ہے ساڈے پنڈاں چ، میرے نبی دا تے نہیں، پر صدقے جاواں نبی پاک علیہ السلام نے فرمایا او بسوت رجلا کا، صحیح بخاری پہ پڑھدا ہوں، بسوت رجلا کا، فرمایا پنڈلی سدھی کر، صحابی فرماندے نے میں پنڈلی سدھی کیتی، نبی پاک علیہ السلام دا نوری بخشوتا والا ہاتھ مبارک میری پنڈلی تے پھریا، پتہ نہیں لگا پنڈلی پہلوں ٹھیک ہوئی کہ ہاتھ پہلوں پھریا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، گرام مصطفیٰ شاکر صاحب۔ سرکار میں نالا ہے، سرکار میں نالا ہے، نہ حاجت اگر کی ہے، سرکار میں نالا ہے، سرکار میں نالا ہے، نہ حاجت اگر کی ہے۔ یہ بھی صحیح بخاری دی حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا، خیبر کا قلعہ فتح نہیں ہو رہا، باب غزوہ خیبر والا باب کٹو، فرمایا لَأُوتِيَنَّ هَذِهِ الرَّايَةَ غَدًا، ان میں تو علم غیب نہیں ثابت کردہ، موضوع بدل جائے گا ورنہ تو علم غیب بھی ثابت ہوتا ہے، فرمایا لَأُوتِيَنَّ
ਹਾਜ਼ਿਹ ਰਾਇਤ ਗਦਨ। ਕਈ ਕਹਿੰਦੇ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਗਦਨ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ, ਗਦ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ, ਯਾਨੀ ਕੱਲ੍ਹ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਦੱਸ ਤੇਰਾ ਗਦ ਕਿੱਥੋਂ ਤੱਕ ਕੇ? ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਲਉਤੀਯੰਨਾ ਹਾਜ਼ਿਹ ਰਾਇਤ ਗਦਨ, ਕੱਲ੍ਹ ਮੈਂ ਝੰਡਾ ਉਹਨੂੰ ਦੇਣਾ ਹੈ ਜਿਹਦੇ ਹੱਥੋਂ ਅੱਲਾਹ ਖੈਬਰ ਦਾ ਕਿਲ੍ਹਾ ਫਤح کرائے گا۔ فرمایا وہ ایسا بندہ ہے رجل یحب اللہ ورسولہ ویحبہ اللہ ورسولہ، وہ اللہ رسول نال پیار کرتا، اللہ رسول نال پیار کرتا۔ صحابہ فرماندے نے اسی پھر راتی ستے نہیں، اج گئی پہ بندہ ویکھنا ہے کیڑا ایڈا خوش قسمت ہے۔ دن چڑھیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا این علی، علی کتے؟ آقا حاضر ہاں۔ فرمایا اعلی خیبر دا قلعہ فتح کر کے چنڈا لے جا سونیا، اکھاں دکھ دیاں نے۔ فرمایا اگے کر، فبصق رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میری نبی نے علی پاک دیاں اکھاں وچ لعاب دان شریف لایا۔ فرماندے نے نہیں پر نبی جو ہاتھ لعاب دان شریف لایا، اکھاں انج ہو گئیاں جویں کدی دکھیاں بھی نہیں۔ عیسیٰ علیہ السلام نے فرمایا سی وڈا ہو کے بیماراں نوں شفاواں دے گا، اکھاں انج ہو گیا جی میں کدی۔ ہوں آجو پہلی گل تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، عیسیٰ علیہ السلام نے فرمایا مبشر برسول یاتی من بعد اسمہ احمد۔ اس گل دا قرار میرے نبی نے بھی کیتا ہے۔ فرماندے نے مشکات شریف اور مستدرک امام حاکم اٹھا کے دیکھو، فرمایا انا دعوت ابی ابراہیم، میں اپنے باپ ابراہیم علیہ السلام دی دعا، ابراہیم علیہ السلام نے دعا مانگی سی ربنا وبعث فیہم رسولا، یا اللہ کعبہ میں بنا دیتا ہی اینو وسعن والا رسول تو بھیج دے۔ دوجا فرمایا وبشارت عیسیٰ، میں عیسیٰ علیہ السلام دی بشارت، کیڑی بشارت؟ اے ہوئی وہ بشارت عیسیٰ، عیسیٰ علیہ السلام نے بشارت دیتی سی مبشرم برسول یاتی من بعد اسمہ احمد، میں تو انو اس رسول دی خوشخبری دہی جانا جیدہ نام اسم گرامی احمد ہوئے گا۔ فرمایا تیجی گل نبی علیہ السلام نے فرمایا ورؤیا امی، میں اپنی ماں دا او نظارہ اللہ تی رات ہی نہ ودعتنی، میں اپنی ماں دا او نظارہ جڑا میری ماں نے میری ولادت دے وقت ویکھیا، سونیا کی ویکھیا؟ فرمایا ڈاڈا نور چمکیا، اس نور دی روشنی دے اندر میری ماں نے اپنے کمرے چ بیٹھیاں ملک شام دے محلات ویکھ چھڈے، اپنے کمرے چ بیٹھیاں ملک شام دے محلات ویکھ چھڈے۔ تو مبشرم برسول یاتی من بعد اسمہ احمد۔ اللہ تعالیٰ تہاڈا میرا سب دا حامی و ناصر ہوئے۔ جنہ دوستوں نے اج دی محفل واسطے اہتمام کیتا، انتظام کیتا، جڑے محبت نال تشریف لے آئے، اللہ سارے دوواں جہاناں دیاں خوشیاں نصیب فرمائے، سب دے مال جان چ کاروبار چ برکتاں نازل فرمائے، ہمیشہ ہی نبی دے غلاماں چ رہن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔